جاریہ ہو گیا. پھر کوڑ موقع تے جناب عثمان غنی رضی اللہ تعالی کنواں جڑا سی نا یہودی دی ملکیت سی او یہودی کو خریدیا تے اللہ دے رستے وقف کروایا, او بھی صدقہ جاریہ ہو گیا. تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آج میں کہنا چاہنا تو انہوں پیغام دینا چاہنا. آج مسجد نبی اندر میں بھی نماز پڑھن جانا وا, سوسی بھی جان دیو, سارے جڑے حج عمرے واسطے جان دیو, یقین جانو جمنا سواب پڑھن والے نوے اون ہی مسجد بنان والے نو ملدا ہے, برابر ملدا ہے. تے میرے پیغمبر آج جس جگہ اندر آرام پہ کر دینے, ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ, جس جگہ نو جس جنت دے زمین دے ٹکڑے نو رب نے جنت دا ٹکڑا کے آئے, اس جنت دے ٹکڑے دی بھی جگہ میرے عثمان دے پیسے انڑ خریدی گئی ہے. آج عثمان تے پھونکن لگے آواز ہی نہیں آندے. کیا تو اڈا ساڈا عثمان غنی نال کوئی تعلق نہیں؟ اسی حضرت عثمان غنی دی بارے بکواس تے گستاخی والے جملے سن کے تے چپ کر کے لنگ جانے ہیں. کوئی بولے گا ساڈے خلاف, کوئی بھرا دے خلاف, ساڈے والدین دے, اسی بولن چپ رہاں گے نہیں. اج عثمان دے شان تے اون دی عزت دے معاملے اندر اسی نہیں بولنا تے کنے بولنا ہے؟ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرما دینا جڑیاں مساجد نے نا, مساجد من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ, جنہیں مسجد بنائی انہیں اللہ دا گھر جنت بنا لیا, اپنا گھر بنوا لیا جنت. جنہیں مسجد رب دا گھر چاہے گونسلے جنہ بنایا, گونسلے جنہ, او گونسلہ سونے کنہ کو ہندہ اینا کو, ادھر میرا توجہ فرما, اینا کو ہندہ ہے نا. تے رب فرمان دینے انہوں میں ایڈا وڈا محل جنت دے دوانگا. تے نبی علیہ السلام نے فرمایا مساجد جڑیاں نا مسجداں یہ رب دے گھر نے, تے رب دے گھر جدو قیامت آنی ہے نا تے اللہ پاک نے مسجداں دی جگہ سمیٹ لینی ہے, مسجداں دی جگہ رب نے کھاگ لینی ہے. تے اے ہوئی مساجد دی جگہ اللہ پاک نے جنت دے خطے دے اندر شامل کر لینی ہے. اے جتھے سی بیٹھے ہیں نا یہ اللہ دے گھر وچ اللہ دی جنت دے ٹکڑے اندر بیٹھے ہیں. میں نا اپنا خان صاحب بھی نال سن, تارک صاحب بھی, تے اسی مسجد نبوی سا, تے ساڈے نال قاری خلیل الرحمان جوید صاحب کراچی والے. خان صاحب پج کہن بھی ریاض الجنہ چلیے, ریاض الجنہ چ تے رش ہی بڑا سی, بہرحال کلے کلے ٹر گئے. میرا خان صاحب تسی گئے سو تے ریاض الجنہ, لیکن علیحدہ گئے سا, میں الگ ہو گیا, قاری خلیل الرحمان صاحب الگ ہو گئے. اور جدو اتنے گیا نا تے قاری صاحب پتہ کہ ایک بڑی پیاری گل کی تھی. قاری صاحب فرماندے نے, قاری صاحب سمیع اللہ ساجد بھائی آپ کیوں پریشان ہوتے ہیں, آپ ریاض الجنہ میں جانا چاہتے ہیں, اچھی بات ہے جانا چاہیے. پیغمبر علیہ السلام نے فرمایا یہ جنت کا ٹکڑا ہے, نماز پڑھنی چاہیے. مگر وہ حدیث آپ کو یاد نہیں کہ نبی علیہ السلام نے فرمایا مسجداں اللہ دی جنت دے باغ نے, تو کھایا پیا کرو. سبحان اللہ. اے مسجد نبی دے عام ہی مسجد بہ جاؤ تے جنت دے باغ ہی نے, اے جتھے بہ جاؤ ہوئی جنت دا باغ ہے. تے اس واسطے دعا کرو اللہ انہاں باغاں چاہ کے سانو کچھ اپنی آخرت بنان دی بھی اللہ پاک توفیق عطا فرما دے. اکثر جنت دے باغاں جتھے بہ کے چگلیاں کیتیاں جاندیاں نے, ایتھے بہ کے ایک دوجے دے خلاف پروپوگنڈا کیتا جاندا ہے. مساجد بھی جناب مساجد بھی نہیں بچ سکیاں اور ساڈے جناب اختلافات تو. کوئی کہے گا مسجد میرے پردادے نے بنائی ہے, کوئی کہے گا میں مالکہ مسجد دا, کوئی کہے گا میں ماں. میرے پیغمبر نے پشین گوئی دیتی ہے صدقہ جاریہ والی جگہ نو اپنی جائیداد نہیں بنانا, مسجداں رب دا کرنے. اور میرے محبوب علیہ السلام فرماندے نے ہن جڑا اگلا عمل ہے میرے پیغمبر فرماندے نے او علم ينتفع به, دوسرا صدقہ جاریہ علم جڑا کوئی پڑھا گیا یا تو کسی نے قرآن دیا سکھا دیتی ہے, قرآن دا علم ہے, حدیث دا علم ہے, قرآن دا علم ہے. بخاری دی حدیثاں, مسلم ترمذی دی حدیثاں, میرے نبی نے فرمایا جنی دیر تک شاگرد او دین والی تعلیم
دین والا استاد قبر اندر چلا گیا ہے، اے پیچھو پڑھن والا شاگرد پڑھدا رہیا ہے، اگے پڑھاندا رہیا ہے، وہ اپنے شاگرداں نوں پڑھاندا پیا ہے، وہ اگے اپنے شاگرداں نوں پڑھا رہیا ہے، وہ اگے اپنے شاگرداں نوں پڑھا رہیا ہے۔ تے میرے نبی فرماندے نے او پوری ایک لڑی چل پئی ہے قیامت تک واسطے، چاہے اگے 200-300 بندہ 400 بندہ 1000 شاگرد او دا شاگرد جڑا اگے پڑھاندا رہیا تے او لڑی شاگرداں دی 1000 دے قریب پہنچ گئی ہے، 2000 دے قریب۔ اللہ دے نبی فرماندے نے پہلے پڑھان والے نو بھی اجر ملے گا تے انہاں ہزاراں دا سارے انہوں پہلے استاد نو قبر وچ اجر ملے گا۔ آئیے نا صدقہ جاری ہے نا۔ اے دے مد مقابل ویکھ لو جڑا فلماں تے لا گیا، جڑا کسے نو ڈرامیاں تے لا گیا، اللہ جاندا کئی تے گلوکار ایک انج بچن گے، ایک گلوکاریاں سکھاندے نے، جڑے گانے سکھاندے نے، فلماں سکھاندے نے، کنجر خانے سکھاندے نے، انہاں نو اے ڈبل اجر ادھر اجر ہے تے ادھر گناہ تے انہاں نو سزا اتنی ملے گی جتنا اجر نیک بندے نو ملے گا۔ اللہ کول دعا کیجئے اللہ پاک ساڈی صلاح فرما دے۔ اور میری اور تساں دے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ میری حدیث سندا ہے، سن کے یاد کردا ہے، عمل کردا ہے، اگے پہنچاندا ہے، فرمایا نظر اللہ سبحان اللہ نظر اللہ نظر اللہ، اللہ میرے ایسے امتی دے چہرے نو تر و تازہ رکھے۔ عالم دین 90 سالاں دا بھی ہوئے گا نا، میں اللہ جاندے ایسے ایسے اپنے استاد بھی دیکھے نے، آج بھی کو عالم دین دیکھ لو تے 90 سالاں دے بابے دا بزرگ دا چہرہ پخدا ہوئے گا، کیونکہ میرے پیغمبر دی حدیث تے میرے نبی دی دعائے کسے عالم دا چہرہ تسی بجیا نہیں دیکھو گے جدا تعلق رب نالے۔ شیخ الحدیث مولانا عبد المنان نور پوری صاحب حافظہ اللہ دنیا تو گئے نے، جدو دنیا تو گئے نے تے انہوں نے بیماریاں جدی لگ گئی ہے تے او ہاسپٹل دے جڑے سارے اس جناب سارے ڈاکٹر جمع ہو گئے نے تے کہندے نے آپس دے اندر اس بزرگانوں اتنی عجیب و غریب بیماری لگ دی ہے، اے لگ گئی ہے تے اس بیماری اندر بندے دا عمومی طور تے چہرہ سیاہ ہو جاندا ہے، لیکن بزرگاں دا چہرہ سے طرح پکھرے آئے تے بزرگاں دے شاگرد موجود سن، کہندے نے او گل سنو ساڈے استاداں دا چہرہ ایویں نہیں پکھدا جس بندے نے 40 سال نبی دی حدیث دا سبق پڑھایا ہوئے، ایک میں ہو سکتا ہو دے چہرے تے نور نہ ہوئے۔ صحیح البخاری 40-45 سال مولانا نور پوری صاحب نے پڑھائیے، اور جڑا میرے نبی دیاں حدیثاں پڑھدا پڑھاندا فوت ہو گیا، اللہ دے چہرے نو منحوس نہیں کردا، اے بھی صدقہ جاری ہے۔ اپنیاں بیٹیاں نو دین پڑھاؤ، اپنے بیٹیاں نو دین پڑھاؤ۔ ہاں میرے محبوب علیہ السلام نے فرمایا او والدن صالح یدعو لہو، تے پیچھے جڑا بندہ نیک اولاد چھڑ جاندا ہے وہ بھی صدقہ جاری آوے، بیٹی بھی صدقہ جاری ہے، بیٹا بھی صدقہ جاری ہے، چاہے وہ غلط طریقے دا صدقہ جاری ہے یا صحیح طریقے دا صدقہ جاری ہے۔ بیٹی نو قرآن پڑھا گیا ہے، بیٹے نو قرآن پڑھا گیا ہے، بیٹے نو دین دا علم سکھا گیا ہے، جدو دنیا تو جائیں گا اوے تو قبر اندر پیا ہونا ہے، تو قبر اندر ہوئے گا، بیٹی ہوئے گی، بیٹا ہوئے گا، وہ کہے گا ربنا اغفر لی والدیا، اللہ مینوں بھی معاف کر دے تے میرے ماپیاں نوں بھی معاف کر دے۔ ماپے کتھے نے قبر دے اندر، اولاد نماز دے اندر، ماپے کتھے نے قبر برکتی زندگی دے اندر۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے قبر وچ پہنچ گیا، ہن سارے نالوں پہلا میرے پیغمبر لکھے صلوات و سلام دی حدیث میں پڑھا، روایت ابن ماجہ دے اندر آندی ہے، اللہ دے محبوب پیغمبر فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے اذا ادخل المیت القبر مسلت لہ الشمس عند غروبها فیجلس یمسح عینیہ ویقول دعونی یصلی دعونی یصلی دعونی یصلی۔ سبحان اللہ، میرے پیغمبر فرماندے نے نیک بندہ ہن برگر دے اندر پہنچ گیا، برگزی زندگی اندر پہنچ گیا، قبر اندر پہنچ گیا، تے ہن کی ہویا؟ میرے پیغمبر فرماندے نے فوت ہونے والا زور دے ٹائم ہوئے، دفن عصر دے ٹائم ہوئے، دفن یہ رات دے 11 بجے ہوئے، میرے پیغمبر فرماندے نے اللہ قبر وچ اونوں منظر اب بولدا کون پیا؟
چپ کراؤ انہوں نے اوپر بول دے پہلے او بیٹا اوپر خاموش ہو جو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا آپ فرماتے نے مرن والا چاہے جیڑے مرضی وقت اندر مرے دفن ہوئے دفن کرن والے فجر دے ٹائم دفن انہوں کرن لیکن اللہ دے نبی فرماتے نے مسلط لہ الشمس عند غروبها مرن والے نو قبر دے اندر انجی رب مندر بنا دیندہ جس طرح سورج غروب ہوندا پیا ہے